پردیس دار نال پردادار نے سالار نے کربلا چھوٹر دیا کربلا چھوٹر دیا کیتی دعا بیمار نے ہے ناملا پردیس دار نال پردادار نے ہے ناملا پردیس دار دادار نے مسافر معصوم قوم دے دکھاں دا واسطہ ہی مولا رضا دی پردیس دی موت دا واسطہ ہی مولا ساری حاضری قبول فرماوے اور ساری حاضری دا صدقہ ساڈے اہل و عیال تے مکمل رحمت برکت نال امام حجت ساڈے ترازی فرماوے صلی اللہ علیہ وسلم